وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل دی درخواست اتے حملے روک رہے ہاں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ایران جنگ بندی وچ توسیع دا اعلان۔ سوشل میڈیا اتے اپنے ٹویٹ وچ ڈونلڈ ٹرمپ نے آکھیا، پاکستان دی درخواست اتے ایران دے خلاف کارروائی روکن دا فیصلہ کیتا۔ امریکی فوج نوں الرٹ رہن تے ایران دے دوالے ناکہ بندی برقرار رکھن دی ہدایت۔ وزیراعظم دا جنگ بندی وچ توسیع اتے صدر ٹرمپ نال اظہار تشکر۔ وزیراعظم شہباز شریف نے ایکس اتے اپنے پیغام وچ آکھیا کہ فیلڈ مارشل سید عاصم منیر تے اپنے ولوں صدر ٹرمپ دا شکر ادا کردے ہاں۔ امید ہے کہ مذاکرات نال امن ڈیل وچ کامیاب ہو جاواں گے۔ پاکستان تنازعے دے مذاکراتی حل لئی سنجیدہ کوششاں جاری رکھے گا۔ امریکی ناکہ بندی ختم ہون دے بعد مذاکرات ممکن نہیں۔ اقوام متحدہ دے وچ ایران دے مستقل مندوب امیر سعید ایروانی دی گل بات۔ آکھیا، تہران نوں امریکی ناکہ بندی ختم ہون توں متعلق اشارے لبھے نیں۔ بحری ناکہ بندی ختم ہوئی تاں مذاکرات دا اگلا دور اسلام آباد وچ ہووے گا۔ اسیں گل بات تے جنگ دوواں لئی تیار ہاں۔ امریکہ دے دفاعی بجٹ وچ 42% وادھے دی تجویز۔ امریکی تاریخ دا سب توں وڈا دفاعی بجٹ ہووے گا۔ 4181 کھرب 27 ارب روپے دا دفاعی بجٹ تجویز کیتا گیا۔ بحری جہاز، لڑاکا طیارے، گولڈن ڈوم لئی 750 ارب ڈالر شامل۔ پینٹاگون نے دفاعی بجٹ دیاں ہور تفصیلات جاری کر دتیاں۔ تے کولمبیا دا 2016 دے معاہدہ دیرپا امن لئی جامع فریم ورک اہم کردار۔ پاکستان دے مستقل مندوب عاصم افتخار احمد دا اقوام متحدہ وچ خطاب۔ آکھیا، امن معاہدے اتے مکمل تے مؤثر عمل درآمد ہی انہاں علاقیاں دے وچ استحکام لیا سکدا ہے۔